محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ چلے جان گے پر انشاءاللہ تعالی جڑے امیر لوگ بھی اللہ دے رستے اندر خرچ کرنے والے اور امیر ہونے دے باوجود تکبر نہیں، غرور نہیں، لوگاں دی خیر خواہی ہے، انشاءاللہ انہاں واسطے بھی اللہ تعالی بہت جلدی جنت دا انتظام فرما دیں گے۔ پریشان نہ ہویا جے کہ ساڑھے واسطے پتہ نہیں کی بنے گا۔ انشاءاللہ ایمان بڑھاؤ، اطاعت فرما برداری اندر بڑھ دے جاؤ، اللہ رب ذوالجلال اپنی جنت دا داخلہ نصیب فرمائے۔ تو ثواب دی نیت کر لو، ویسے کروں آن لگے میں کیتی ہوئے گی، ایک کری پھر کر لو کہ انشاءاللہ ثواب واسطے بیٹھ، اور جو ثواب دی نیت نال بندہ بہندا ہے میں بھی کر لینا کہ یا اللہ تیری رضا لئی سنان لگا، تسی بھی نیت کرو کہ یا اللہ تیری رضا لئی سنن لگے، اور جلسہ درس اللہ دی رضا واسطے سنیا کرو۔ قرآن و حدیث کوئی سادہ بیان کرے، کوئی پنجابی جی کرے، کوئی سریکی جی کرے، یہ کوئی نہیں کہ جناب وہ طرز ہوئے تے پھر ہی سننا ہے، کوئی اردو والا خطیب ہوئے تسی ثواب دی نیت نہ بہ کے بس سنیا کرو۔ میں اکثر یہ بات کیا کرنا، ایمانداری دی بات ہے۔ ڈی جی خان قاری یاسین حیدر صاحب حافظہ اللہ تشریف فرما نے، اور گدڑ والا بائی پاس ہوتے وہ دا نام ہے گدڑ والا، اوتے تبلیغی جماعت دا پروگرام سی بہت بڑا، میں ڈی جی خان رہا کئی سال، میں اچانک ادھر آیا، مینوں نہیں سی پتا اس پروگرام دا ویسے، لیکن وہ بہت بڑا پروگرام، اوتے ایک بزرگ بیان کر رہے سی، مینوں تے نام نہیں ہوندا اس بزرگ دا، شاید کون ہون، او دی ککھ سمجھ نہیں سی آ رہی۔ میں بڑی غور کی تھی کہ کیڑی حدیث پاک بیان کردہ یا کوئی واقعہ، پر مینوں دی سمجھ نہیں آئی، بیان وہ کر رہا سی لیکن سمجھ نہیں ہوندی، بہت بوڑھا آدمی سی، لیکن وہ لوگ انج بیٹھے سی ہزاراں دی تعداد کہ جس طریقے وہی نازل ہو رہی ہے اور جناب سن رہے ہیں، یعنی یہ بھی ایک تربیت دی بات ہے نا۔ ساڑھے اکثر انج ہوندا ہے کہ جناب بچے ادھر دو، چلو چھوٹے بچے انتے معاف ہے، نابالغ نے، جڑے سیانے نے انہوں پیار نہ محبت نہ، جڑے صحیح جناب ماشاءاللہ سمجھدار ہو، ثواب دی نیت نہ بیٹھ کے انج سنیا کرو جی میں صحابہ اکرام سن دے سن کہ جی میں پرندے بیٹھے نے سر اتے ہلاں گے تے اڑ جان گے، یہ توجہ دی طرف اشارہ ہے، اتنی توجہ ہونی چاہیے دی انشاءاللہ تواڈے سر تے پرندہ آ کے بہن کوئی نہیں لگا، تسی مسجد دے اندر بیٹھے ہو، یہ دا معنی یہ ہے کہ پرندہ اگر بیٹھا ہوئے تو جی میں خطرہ ہوندہ نا کہ ہلاں گا تے اڑ نہ جائے، اینا احتیاط تو انشاءاللہ تیار ہونا۔ دیکھو تقریر 5 منٹ ہوئے، حدیث ایک ہوئے، ایک گل دھیان نہ سن لو میرے بھائیو، اگر انہوں غور نہ سن کے بندہ عمل کر لینا وہ بہتر ہے، یا ساری رات سنے تے عمل نہ کرے وہ بہتر ہے، عمل والا بہتر ہے نا۔ اس واسطے میں اپنے لیے بھی اور تواڈے لیے بھی گزارش کراں گا کہ قرآن و حدیث اسی عمل کرنے واسطے سننا ہے، عمل کرنے واسطے قرآن و حدیث دی اپنی تاثیر ہے، کوئی بھی بیان کرے گا انشاءاللہ وہ ایک اپنی تاثیر ہے، لیکن لذت انہوں ہی ملے گی جنہوں قرآن و حدیث نال پیار ہے، جنہوں قرآن و حدیث نال پیار ہے، وہ سادہ ہوئے، وہ جناب طرزے ہوئے، جس طرح دا بھی ہوئے، انہوں قرآن ملے، سنن و حدیث ملے، انہوں انشاءاللہ سکون آئے گا۔ اے اللہ جتنے بھی بیٹھے نے سارے انہوں اپنی سکینت دے اندر ڈھانپ لے، اپنی رحمت عطا فرما دے۔ تو آئیے میں انتہائی مختصر وقت اندر چند گزارشات کرنا چاہنا۔ سب تو پہلے میں اپنے آپ نے خطاب کرانگا اور پھر توانوں بھی کہ کتے اسی انہاں بدبختان دور تے نہیں جنہاں واسطے اللہ نے جہنم دا فیصلہ کرنا ہے۔ جہنم ایک اللہ تعالیٰ نے عذاب تیار کیتا ہے، اتنا سخت عذاب ہے کہ جی دنیا اندر مثال کوئی نہیں۔ ایتھے آگ والی ہے نا، سردی شدید بھی ہوئے، بندہ تھوڑی دیر وہ دے کول بہ جائے، ہاتھ سیکدا ہے، پھر پیچھے ہٹدا ہولی ہولی، ادھر تجربہ کر پیچھے ہٹدا، کادے لئی اینی سردی ہے، لیکن وہ اگ چونکہ پہ کے سیک ہاتھ گرم ہو جاندے نے، پیر گرم ہو جاندے نے، بندہ پیچھے ہٹدا ہے، سیک پیندا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا جڑی جہنم دی اگ ہوئے گی دنیا دی اگ نالوں 70 گنا زیادہ تیز ہوئے۔ یا اللہ سنو سارے نو محفوظ فرمائیں۔ وہ جہنم دی آگ ہے جس دے اندر پتھر اور انسان بالن ہونگے، اللہ انساناں نو جلایا جائے گا، پہاڑاں نو جلا کے میرے دوستو کولے ہونگے جڑے بجھنگے نہیں۔ آئیے ذرا سنیے اللہ پاک دا قرآن، اور وہ جہنم کنہ لوگاں لی ہوئے گی، یہ دوسری آیت کریمہ اندر اللہ پاک نے انہاں لوگاں دا ذکر کیتا ہے، اور اسی سوچنا ہے کہ اسی انہاں بدبختان دروں تے نہیں جدا ذکر قرآن پاک نے کیتا ہے کہ جہنم اندر جان گے۔ آئیے ذرا غور فرمانا، اللہ فرماندے نے ان جہنم کانت مرصادا، جہنم گھات لگا کے بیٹھی، جی میں شکاری شکار نو گھات لگا کے بیٹھ جاندہ نا،
گھات لگا کے مرصادہ گھات لگا کے بیٹھی ہے جہنم. کنہ واسطے؟ للطاغین مآبا، جڑے سرکش نے باغی نے انہاں دا جہنم ٹھکانا ہے. سرکش کنوں آندے نے؟ باغی کنوں آندے نے؟ جیڑا حکم نہ مننے. کو حکم دیتا جائے، مثال دے طور تے اسی ملک پاکستان چ رہنے ہیں، کوئی بھی آرڈر آندا ہے تھانے دی طرفوں اے بھی انج کرنا ہے انج نہیں کرنا، جیڑا بندہ مخالفت کرے گا وہ پھڑ کے لے جاندے نے، جیل اس پا دیندے نے، یہ تے اے فلانی دفعہ فلانی دفعہ، اے جی باغی، اے آئین دا باغی، حکم دا باغی. اسی طرح اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا ہے جیڑا قرآن پاک دی بغاوت کرے گا، حکم سنے آکے ہے تے ٹھیک ہے پر میں نہیں مندا، یا کبھی مینوں کیوں سنانا ہے تو قرآن پاک نبی پاک دی حدیث سنے تے کبھی میں نہیں مندا، یا عملی طور تے انکار کرے. انکار دو طرح دا ہوندا ہے تے آن سن لو. ایک انکار ہے زبان نال اور ایک انکار ہے عمل نال. دونوں انکار ہی خطرناک نے. زبان نال انکار کرے کفر ہے، عمل نال انکار کرے منافقت اور فسق ہے. دوواں دی سزا اللہ تعالیٰ نے بیان فرمائی کہ بغاوت کر رہے ہے. ایک آدمی ہے تے کہندا ہے ٹھیک ہے قانون ہے پر مننے نہ، جدوں دے خلاف ہی کرے تے وہ کہیں بھی جاوے جی قانون تے میں مننا، تے انہوں کہن گے تینوں ہور جتیاں پینیاں چاہی دیاں نے، تینوں پتہ بھی ہے کہ قانون تے پھر بھی تو اے دی مخالفت کرنا ہے. اے حال اس بندے دا جڑا کہے ہاں جی قرآن دا حکم تے ہے پر میں نہیں من سکدا، حدیث پاک تے ہے پر میں نہیں من سکدا، اے باغیاں اندر شمار ہوئے گا. ہاں بچے گا کون؟ تسی کہو گے ہی تے بڑا کچھ انج کرنے ہیں. او بچے گا جڑا اپنے مالک کو معافی مانگ لوے، اللہ پچھلے سارے گناہاں نوں نیکیاں بنا چھڈے گا. اپنے مالک کو معافی مانگ لے. اے نہیں کہ رستہ بند ہے کہ تسی کہو بھی تے بڑا کر چکے ہیں گناہ ہن کی بنے گا. فرمایا رستہ بند نہیں، جب تک تیری جان موجود ہے آخری سامہ تو پہلے توبہ کر، اللہ رب ذوالجلال تیرے سارے گناہ معاف فرما دے گا. حضرات محترم آئیے ذرا غور فرمانا اور توجہ کرنا. میں چند منٹاں اندر اپنی بات نو سمیٹنا ہے اللہ دے فضل و کرم نال. اللہ پاک فرماندے نے اے باغیاں واسطے جہنم اللہ نے تیار کی تھی. اللہ اکبر کبیرہ. اور اس جہنم دے اندر لوگ لابثین فیہا احقابا، حکم آندے نے ایک زمانہ بہت لمبا، اور احقاب ہو دی بھی جمع، کئی زمانے لمبا عرصہ اے جہنم اندر سڑدے رہن گے، جلدے رہن گے. اللہ میری توبہ، پین نو پانی بھی گرم ملے گا، آنتڑیاں جل جان گیاں، سیاہ چہرے ہون گے، اکھاں نیلیاں ہون گیاں انہاں لوگاں دیاں جنہاں نے بغاوت اندر زندگی بسر کی تھی، قرآن و سنت دی مخالفت اندر زندگی بسر کی تھی. آج انہاں دا ٹھکانہ جہنم ہے. اللہ فرماندے نے پھر پانی منگن گے نا، جدوں آگ دے اندر سڑن گے تے لگنی. اللہ پاک دا قرآن اعلان کر رہے انہاں واسطے ٹھنڈا پانی بھی نہیں ہوئے گا، اور جہنمیاں واسطے کوئی ٹھنڈا سایہ بھی نہیں ہوئے گا، اور ٹھنڈی ہوا بھی کوئی چیز سکون والی نہیں ہوئے گی جہنم دے اندر. لا یذوقون فیہا بردا ولا شرابا، ہاں الا حمیما وغساقا. انہاں واسطے گرم ہوا، گرم پانی، اور کھان واسطے منگن گے تے جڑا زخمہ دے وچوں پیپ نکلدا ہے نا، کھان واسطے انہاں باغیاں نو جہنم اندر وہ زخمہ دی پیپ دیتی جائے گی. اللہ میری توبہ استغفر اللہ. جنہوں دیکھ کے بندے نو کہہ آننو کر دیئے، اتنی نفرت والی چیز ہے، انسان ہو دے تکو کیویں جناب نفرت کر دے، کراہت آن دیئے، پر انہاں نو مجبوراً ہوتے اے پیپ کھانی پہ گی. اے کیڑے لوگ نے جڑے قرآن و سنت دے باغی نے. اے کون لوگ نے جنہاں اپنی خواہشات دے مطابق زندگی بسر کی تھی. اے کون لوگ نے جنہاں قرآن و حدیث دا حکم تے سنیا پر عمل کیتا. کرو گے عمل انشاءاللہ؟ آج تو بعد مخالفت کرنی جے انشاءاللہ تسی پکے ہو کے چلے گئے تو اڈے آن دا مول مڑ جائے گا انشاءاللہ. اے جلسہ سنن دا مول مڑ جائے تے جے اونجی آئے تے اونجی چلے گئے میرے بھائیو پھر بدبختی ہور ود جائے گی. اے جو آیتاں سنو گے تو اڈے خلاف گواہی دین گیاں کہ پڑھیاں گئیاں سنایا گیا پھر بھی عمل نہیں کیتا. جے عمل کرو گے تے قرآن پاک قیامت نو تو اڈی سفارش کرے گا. اللہ قرآن پاک دی سفارش قبول کر کے عمل کرن والے نو تے پڑھن والے نو اپنی جنت عطا فرمائے گا. حضرات بڑا عظیم مقام ہے اس بندے دا جڑا عمل کرے، جڑا نہ کرے او دے واسطے سزا کتنی سخت ہے. اللہ فرماندے نے جزاء وفاقا، انہاں واسطے اے سزا ہے، پوری سزا ملے گی. یا اللہ وجہ کی ہے
انہم کانو لا یرجون حسابا، انہوں نے کدی حساب دی پرواہ نہیں کی تھی، زندگی بسر کیتی ہے کدی پرواہ نہیں کیتی، ایدہ جواب بھی دینا ہے۔ اللہ پاک دیاں نعمتاں استعمال کیتیاں نے، کدی فکر ہی نہیں کہ جواب بھی دینا ہے۔ قبر دی فکر کوئی نہیں، حشر دی فکر کوئی نہیں، انجی زندگی جانوراں تو بھی بدتر گزار رہے نے۔ جانور بھی کھاندے نے اے بھی کھاندا ہے، جانور بھی پیندے نے اے بھی پیندا ہے، جانور بھی افزائش نسل کر دے، انہیں بھی اگر بچے پیدا کر لیتے کیڑا کمال ہے۔ اے کام تے سارے جانور بھی کر دینے، اے جانوراں تو بھی بدتر تے برا ہے، کیونکہ جانور بھی اللہ نو یاد کر دینے، جانور بھی اللہ دی تسبیح بیان کر دینے۔ ایڈا بدبخت ہے اللہ نو یاد نہیں کردہ، اے نماز نہیں پڑھدا، اے بغاوت کردہ ہے، اللہ نو یاد نہیں کردہ۔ حضرات گل دھیان نہ سنو اللہ دے قرآن دی، اللہ فرما دینے وجہ کیے انہم کانو لا یرجون حسابا، انہوں نے آخرت دے دن حساب دی پرواہ کوئی نہیں کی تھی، دی تمنا ہی کوئی نہیں۔ وَقَذَّبُوا بِآيَاتِنَا كِذَّابًا، اے اللہ دیاں تانو جٹلان دے رہے، ایک کنج کہنا کہ میں نہیں مندہ، دوسرا کہندہ ہے تے ٹھیک ہے پر عمل نہیں کردہ، اے دو میں انکار پہ کر دینے۔ اللہ فرما دینے وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ كِتَابًا، اسی ہر شے نو لکھ لیا ہے، جڑا کوئی عمل کردہ ہے اسی انہوں لکھ لیا ہے، ساڑے فرشتے موجود نے کرامن کاتبین، ایک ایک بات ایک ایک جملہ لکھ دینے پہ۔ فَذُوقُوا، ہونے نہ باغیاں واسطے جہنم ہے تے اعلان ہوندہ ہے فَذُوقُوا، او باغیو آؤ جہنم دا عذاب چکھو، فَلَن نَزِيدَكُمْ إِلَّا عَذَابًا، اے تو اڈا عذاب وددا ہی جائے گا، وددا ہی جائے گا، کم نہیں ہوئے گا۔ اللہ دے قرآن دے ایک اور مقام سن لو، اللہ فرمان کے لے آؤ باغیاں نو، قرآن دے انکار کرنے والیاں نو، نبی علیہ السلام دے فرامین نو نہ منن والے، اپنی زندگی دی منمانی زندگی بسر کرنے والے، اپنی خواہشات دے پیچھے چلنے والے، دل کیتا تے نماز پڑھ لئی، دل کیتا تے چھڑ دیتی، دل کیتا تے حلال کھا لیا، دل کیتا تے حرام کھا لیا، دل کیتا تے سچ بول لیا، دل کیتا تے جھوٹ بول لیا، دل کیتا تے کوئی نیکی کر لئی، دل کیتا تے گناہاں دے اندر لتھڑیا رہیا۔ حضرات دی زندگی دا کوئی سیدھا پیمانہ ہی نہیں، بس جیویں دل کردہ ہے اویں کیتی جاندہ ہے۔ اللہ دا قرآن اعلان کردہ ہے انطلقوا الی ما کنتم بہ تکذبون، انہوں پکڑو تے لے چلو اس جہنم دی طرف جنہوں جٹلان دے سن۔ فرمایا ذرا سننا اللہ دا قرآن انطلقوا الی ظل ذی ثلاث شعب، اے تین جناب او دے اس طرح کر کے تین قسم دا سایہ ہوئے گا، انج کٹھا سایہ نہیں ہوئے گا، جدو آگ پائے گی گرمی لگے گی سائے وال دوڑے گا تے سایہ ہوئے گا اس طریقے نال کہ شاخاں ہون گیاں، تھلے سکون نہیں ہوئے گا، جہنم دا سایہ ہے، جہنمی سمجھن گے سایہ دوڑ کے جان گے، اوتھے بھی سکون نہیں ملے گا۔ اللہ فرما دینے ذی ثلاث شعب، اے تین شاخاں والا سایہ او دے تھلے جان گے تے کی ہوئے گا لا ذلیل ولا یغنی من اللہب، انہا واسطے سایہ کوئی نہیں، اے جڑے انگارے نے اے انہا تو بچان والا بھی نہیں ہوئے گا۔ اور وہ کیسے ہون گے انگارے جہنم دی آگ دے، انہا ترمی بشرر کالقصر کانہو جمالۃ صفر، جویں بڑے بڑے محل ہوندے نے ایویں جناب انگارے ہون گے، چنگاریاں ہون گیاں، جویں زرد اونٹ ہوندے نے جہنم دی آگ دیاں ایویں چنگاریاں ہون گیاں۔ حضرات آپ ہی غور کرو، چنگاری اونٹ جنی ہوئے، انگارہ محل جڈا ہوئے، وہ کنی سخت آگ ہوئے گی، وہ
ਉਹਦੇ ਅੰਦਰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ ਤੇ ਬੇਨਮਾਜ਼ ਨੂੰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ ਤੇ ਮੁਸ਼ਰਕ ਨੂੰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ ਤੇ ਬਿਦਤੀ ਨੂੰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ, ਇਸ ਅੱਗ ਅੰਦਰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ, ਹਰਾਮ ਖੋਰ ਨੂੰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ, ਸੂਦ ਖੋਰ ਨੂੰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਜ਼ਨਾਕਾਰ ਨੂੰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ, ਬਦ ਕਿਰਦਾਰ ਨੂੰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਰੱਬ ਤੇ ਰਸੂਲ ਤੇ ਬਾਗੀ ਨੂੰ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ। ਇਹ ਜਹन्नम ਦੀ ਅੱਗ ਹੈ। अल्लाह दे कुरान ने बयान फरमाया है। हजरात सुनो अल्लाह दा कुरान, वैलु यौमइज़िल लिल मुकज़्ज़िबीन। अल्लाह फरमाते ने उन्हां वास्ते बर्बादी है, वैल है जेड़े जुटलांदे ने पे हाज़ा यौम ला यंतिकून। अज दे दिन ना बागियां नू बोलण दी भी इजाजत नहीं, ला यंतिकून। अल्लाह ज़ुबानां ते मोहर ला देणगे। ए जेड़े दुनिया ते झूठ बोलदे सन रुकदियां ही नहीं सन ज़ुबानां, इल्जाम लांदे, बोहतान लांदे, गालियां देंदे, गीबतां करदे, चुगलियां करदे, जिथे बहिंदे आंदे मैं मैदान मार आया, फलाने नू जलील कर आया, फलाने नू बेइज्जत कर आया। अल्लाह फरमांदे ने अज मैं गूंगे कर देंगा, अज बोल नहीं सकणगे। अल्लाहु अकबर कबीरा वाला युज़ानु लहुम फयातज़िरून। इन्हां नू इजाजत भी नहीं दी जाएगी कोई उज़र ही पेश कर लो कि जी आ उज़र सी, आ उज़र सी, बल्कि फड़ के जहन्नम विच सुट दिता जाएगा। वैलु यौमइज़िल लिल मुकज़्ज़िबीन। हाज़ा यौमुल फ़स्ल। ए फैसले दा दिन, क़यामत दा दिन। जमअनाकुम वल अव्वलीन। सारे बागियां नू अल्लाह ने कट्ठियां करके जहन्नम में सुट देना है। और हदीसे पाक सुनावा, मेरे महबूब अलैहिस्सलाम फरमांदे ने जिथे फिरौन होएगा, जिथे कारून होएगा, जिथे हामान होएगा, जिथे उबई बिन खलफ बेईमान होएगा, आका फरमांदे ने मेरी उम्मत दा ए बागी बेनमाज भी ओथे ही होएगा। कदी सोचिया ही सौ जाना बगैर नमाज तो सवेरे उठदा ही नहीं, तेरा कारोबार तेनू नमाज वाल नहीं आउण देंदा। हशर मेरे महबूब जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया। मेरे भाइयों दोस्तों, कोई कहानी नहीं, ये कोई आम किसी की बात नहीं कि तुसी को पता नहीं सच्ची भी हो सकती है तो एवें कोई बात भी हो सकती है। ये अल्लाह की वही बयान कर रहे हैं, रब दा कुरान ते पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान। और मेरे भाइयों, साडा बेटा, साडी बेटी ए छोटा जा कोई ऐसा काम कर ले जिदे तो नुकसान नजर आ रहा होए कि गलती है, नुकसान है, अगे ऐसा गड़ा गिर जाए, दौड़ के असीं उहनूं पकड़ने आ। वो बेनमाज बेटे बेटियां जहन्नम दे गड़े अंदर गिर रहे ने, कौन रोकेगा, कौन समझाएगा? अल्लाह फरमांदे ने को अनफुसकुम व अहलीकुम नारा। ऐ लोगो अपने आप नूं भी जहन्नम कोलों बचा लवो, अपने घर वालियां नूं भी जहन्नम कोलों बचा लवो। ये किवें बचणगे? रब दे कुरान ते सोने नबी पाक दे फरमान ते अमल करोगे, आप भी अपने घर वालियां नूं भी हुक्म दिओगे तां जहन्नम तो बचणगे। हजरात, अल्लाह दे कुरान दा एक होर मुकाम बयान करना चाहना। अल्लाहु अकबर कबीरा। ऐ सूरत अल मारज निकल आई, रब दा कुरान है। अल्लाह फरमांदे ने वला यसअलु हमीमुन हमीमा। एक क़यामत दा दिन होएगा, जिगरी दोस्त ए दूसरे जिगरी दोस्त नू हाल नहीं पूछेगा। ऐसी अपनी अपनी पई होएगी। युबस्सरूनहुम, हत्ता के सामने वेख रहे होणगे पर हाल पूछण दी भी जुर्रत नहीं होएगी। यवद्दुल मुजरिमु, ए जेड़ा बंदा मुजरम दी हैसियत अंदर अल्लाह दी बारगाह अंदर पेश होएगा, जेड़ा मुजरम दी हैसियत अंदर पेश होएगा। मुजरम कौन हुंदा है? जेड़ा बागी
باغی ہوئے. باغی کون ہوندا ہے؟ جڑا احکامات نہ منے، اپنیاں مرضیاں کرے، جڑا قرآن و حدیث نو جٹلائے. حضرات توجہ کرنا، میں تیری اور اپنی اصلاح دی خاطر عرض کرنا چاہنا. اللہ دا قرآن اعلان کر رہا ہے جڑا مجرم دی حیثیت اندر اللہ دے سامنے پیش ہوئے گا، اللہ فرمان گے اس مجرم نو جہنم دی طرف لے جاؤ. ایک کہے گا یا اللہ میری ایک گل سن لے، اللہ میری ایک اپیل ہے، میری اپیل استدعا ہے. اللہ فرمان گے دس کی ہے؟ مجرم کہے گا لو یفتدی من عذاب یوم اذن ببنی. یا اللہ اے جہنم دا عذاب اینا سخت عذاب ہے، منو دے چ سٹن لگے ہو، میرے بیٹیاں نو سٹ دیو پر منو چھڈ دیو. اے میرے بیٹے 4 5 10 جننے دے ہون گے، یا اللہ میرے بیٹیاں نو جہنم وچ سٹ دے، منو بچا لے. وصاحبتہ واخی، اللہ میری بیوی جہنم وچ سٹ دے، میرے بھائی بھی سٹ دے پر منو بچا لے. وفصیلتہ التی تووی، اللہ میرا سارا قبیلہ جڑا دنیا تے منو پناہ دیندا سی، میں کوئی جرم کردا کہندے سن کوئی نہیں بڑا چنگا منڈا ساڈا، اے تے کدی چوری کردا ہی نہیں، اے تے ڈاکو ہے ہی نہیں، اے تے شریف ہی بڑا ہے. اللہ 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 انہاں سارے میرے خاندان والیاں نو جہنم وچ سٹ دیتے. ایتھے ہی بس نہیں، پہلو بیٹے، پھر بیوی، پھر بھائی، پھر جناب اپنا پورا کنبہ قبیلہ، تے اگے کہے گا وَمَنْ فِي الْأَرْضِ جَمِيعًا. اے اللہ سارے دنیا دے لوگ جہنم وچ سٹ دے. ثم ینجی، کلی منو نجات دے دے، کلا منو جہنم دی اگ تو بچا لے. اللہ سارے جہنم سٹ دے، منو بچا لے. آواز آؤں دیئے کلا ہرگز نہیں. او ظالمہ، او مجرمہ، او بےایمانہ، او بے نمازہ، او بے حیاوہ، او بد کردارہ، مشرکہ، بدعتیہ، تینوں ہون سمجھ آئیے کہ انی سخت جہنم قرآن نہیں سی سنیا؟ اے تسی سن دے ہو نہ پہ اے گلاں اودوں یاد نو ہونیاں نے جنوں اج آ گئیاں، رو لیا، اکھاں چوں آنسو بہا لے. اللہ زندگی بدل کے رکھ دے، اللہ آخرت سنوار کے رکھ دے، پر اوتے روئے گا، کرلائے گا، سب کچھ دیر لی تیار ہوئے گا پر کوئی فدیہ نہیں لیا جائے گا. آواز ہوں دی ہے کلا انہا لظا، اے آگ تیرے تے ہن شولے مارے گی، تینوں نہیں چھڑیا جائے گا، کیونکہ لا تزیر وازرۃ وزر اخری، دجے دا کوئی بوجھ نہیں اٹھائے گا، اپنے گناہاں دی بندہ آپ ہی سزا بھگتے گا. آجا ظالمہ جرم تو کیتے، سزا تیرے بیٹیاں نو نہیں، جرم تو کیتے، سزا تیری بیوی نو نہیں، جرم تو کیتے، سزا تیرے خاندان نو نہیں، جرم تو کیتے، سزا کسے ہور نو نہیں، تینوں ہی سزا ملے گی. سزا کیسی ہے؟ انہا لظا، اے اگ شولے مار دی تیرے تے چھوڑ دیتی جائے گی. نزاعۃ للشوا، اے تیری کھوپڑی سر دی ادھیڑ کے رکھ دے گی. آگ دے نال کھوپڑی ادھڑ جائے گی، اتر جائے گی، پھر آئے گی، پھر اتر جائے گی، بار بار دی چمڑی سڑ دی جائے گی، پھر آئے گی. اللہ دے حکم نال حضرات اگے فرمایا تدو من ادبر وتولا، اے جہنم دی آگ ہر اس بندے نو اپنے وال بلاندی ہے جیڑا پیٹھ کرے رب دے قرآن نو، منہ موڑے اللہ دے دین تو، جیڑا اللہ دے احکامات تو منہ موڑ دے. پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث تو منہ موڑ دائے. اے جہنم نو اپنے وال بلاندی ہے، اے جہنم اندی آجا میں تیرے واسطے تیار. اور اللہ دے قرآن نے ایک اور مقام تے انجیلان فرمایا ہے. اللہ فرمان دے نے اے کائنات دے لوگو جدو جہنمیاں نو جہنم اندر سٹیا جائے گا. ابھی 29واں پر ہے سورۃ الملک، اذا القو فیہا سمعوا لہا شہیقا وہی تفور. اے جدو اے باغی بئی
ایمان بے نماز سود خور اے بد کردار اللہ تے اللہ دے رسول دے حکمات دے باغی جہنم دی طرف لے جائے جان گے تے پھر جہنم اندر چیخاں ہون گیاں تے جہنم جوش مار رہی ہوئے گی تکاد تمیز من الغیظ انج لگے گا کہ جہنم غصے نال پھٹ چلی ہے اینا غصہ ہوئے گا جہنم دے اندر کلما القی فیہا فوج سألہم خزنتها الم یأتکم نذیر جدو ایک گروہ باغیاں دا جہنم وال جایا جائے گا تے جہنم دے دروازیاں تے کھڑے نے دربان وہ کہن گے تانوں ڈران والا کوئی نہیں سی آیا کہ جہنم بڑی سخت ہے جہنم وچ آ رہے ہو تانوں دسیا کسے نہیں سی دنیا تے کہ بچ جاؤ بغاوتاں نہ کرو سرکشیاں نہ کرو اللہ اور اس دے رسول دیاں نافرمانیاں نہ کرو تانوں ڈران والا کوئی نہیں سی آیا اے جہنم دے دروازے تے وہ پوچھن گے اگوں اے جواب دین گے قالو بلا ہاں ہاں ڈران والے تے آئے سن قد جاءنا نذیر فقد ربنا اسی جٹلا دیتا انہوں وَقُلْنَا مَا نَزَّلَ اللَّهُ مِنْ شَيْءٍ إِنْ أَنْتُمْ إِلَّا فِي ضَلَالٍ كَبِيرٍ اسی تے آنے سا تسی جناب تو ہڈے تے رب نے کچھ نازل نہیں کیتا تسی گمراہ ہو اسی ڈران والے نو گمراہ قرار دیں دے سا حضرات سننا اللہ دا قرآن تے نالی کہن گے اے کائنات دے لوگو سنو رب دا قرآن اے جہنم دے دروازے تے باغی کھڑے نے کہیں دے نے وَقَالُوا لَوْ كُنَّا نَسْمَعُ أَوْ نَعْقِلُ مَا كُنَّا فِي أَصْحَابِ السَّعِيرِ اگر اسی دھیان نہ سن لیں دے دنیا تے گل غور کر دے عقل کر دے فکر کر دے سوچ دے سزا کنی سخت ہے تے کدی بھی جہنم وچ نہ آؤں دے پتا چلیا اوتھے کہن گے اسی غور نال سنیا غور نہ سنیا ہی نہیں تو یہ غور نہ سنیا نہیں توجہ کیتی نہیں تو عمل کتوں کرنا ہے اس واسطے میرے بھائیو جدوں بھی کوئی تو سنائے غور نہ سنیا کرو توجہ نہ سنیا کرو پورے انہماک نال ثواب دی نیت نہ سنیا کرو اے تیرا سننا ہی باعث نجات ہوئے گا انشاءاللہ تیرے گناہاں دے انشاءاللہ کفارے بن جان گے حضرات آئیے میں گل مکانی ہے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحیح البخاری دی حدیث ہے وہ لوگ عذاب بڑے سخت نے بچ جاؤ بغاوتاں تو بچ جاؤ اللہ اور رسول دیاں نافرمانیاں تو آپ فرماندے نے میرے کل فرشتے آئے نے منو لے گئے نے مناظر وکھائے میں گیا ایک مقام تے ویکھیا ہے ایک آدمی لیٹے ہوئے ہے تے دوسرا او دے سرہانے کھڑا ہے جڑا سرہانے کھڑا ہے او دے کول ایک پارا پتھر ہے او لیٹے بندے دے سر تے ماردا ہے تے جناب وہ پتھر دے نال سر ریزہ ریزہ ہو جاندہ ہے پتھر دور چلا جاندہ ہے وہ بندہ چکن لی جاندہ ہے آؤندیاں نو سر ٹھیک ہو جاندہ ہے وہ پھر سر تے پتھر ماردہ ہے سر پھر بالکل ریزہ ریزہ ہو جاندہ ہے پتھر پھر دور چلا جاندہ ہے بار بار منظر ہو رہے ہیں میرے محبوب علیہ السلام فرما دینے اے جبریل امین اے کون بدبخت ہے جنہوں انی سخت سزا مل رہی ہے آقا جی یہ تو اڈی امت دا او بندہ ہے او بدبخت ہے او باغی ہے جدے دو جرم سن سنو دو جرم کڑے نے کانا یاخذ القرآن ثم یرفضہ قرآن یاد کر کے بھول گیا حفظ کر کے بھول گیا یاد کر کے بھول گیا اج اللہ نے انہوں سزا دیتی ہے انہوں ایک قیامت دا پورا جناب دن جڑا ہے 50,000 سال دا اسی طرح سزا ہی مل دی رہے گی حضرات توجہ فرمانا درہ تے دوسرا کیے وَيَنَامُ عَنِ الصَّلَاةِ الْمَكْتُوبَةِ اے نماز فرض پڑھن تو بغیر سو جاندہ سی
اللہ نے اے سر نو اسی طرح ہی کچلوا دینا ہے. اے عشاء دی نماز پڑھن تو بغیر سو جاندا سی. اے دی اے سزا ہے, اے دا سر کچلیا جائے گا. سر اے دا بھارا ہو جاندا سی اذان سن کے. کدی سر درد, کدی پیٹ درد, کدی کوئی بہانہ. آج اے دے سر نو کچلیا جا رہے ہیں. نبی پاک علیہ السلام فرماندے نے میں اگے گیا ویکھیا کہ نہر تے خون دی نہر ہے. او دے وچ ایک بندہ تردا تردا کنارے تے آندا ہے, ایک بندہ کنارے تے کھڑا ہے. او دے کول پتھر نے او دے منہ وچ ماردا ہے, او پھر پیچھے چلا جاندا ہے. اے بار بار منظر ہو رہا ہے. میں آکھیا جبریل امین علیہ السلام اے کیڑا بدبخت ہے جڑا خون دی نہر دے اندر تیردا پیا تے منہ اندر پتھر پیندے نے. آقا جی تہاڈی امت دا بدبخت سود خور ہے. انہیں لوکاں دے خون چوسے, اللہ نے خون دی نہر وچ اینو گوتے دیتے نے, اینو ایک کوئی سزا مل دی رہے گی. اللہ میری توبہ, اللہ میری توبہ. ان بطش ربک لشدید, اللہ دی پکڑ بڑی سخت ہے, بچو اللہ دے عذابہ کولوں. اور نبی علیہ السلام فرماندے نے میں اگے ویکھیا ایک آدمی ہے او دیاں وراچھاں چیریاں جا رہیاں نے, استغفر اللہ معاذ اللہ, وراچھاں چیریاں جا رہی ہیں. ایتھوں کنڈا پایا, ایتھوں تک لے گئے, ایتھوں کنڈا پایا, ایتھوں تک لے گئے, انجے دے جبڑے چیر دیتے گئے. میں پوچھے کون ہے؟ محبوب جی تہاڈی امت دا جھوٹا بندہ ہے جڑا جھوٹ بولدا سی, سویرے اٹھدا سی جھوٹ بولدا, شام تک جھوٹ ہی ماری جاندا. کئی بندے جھوٹے تہاڈے سامنے مشہور ہوندے نے, او دی گل سامنے آئے نا سارے آندے نے او دی گل, او تے ہے ہی جھوٹا ہے, ایڈا بے ایمان ہے ہی جھوٹا. جھوٹ بولنا, لوکاں اندر جھوٹ پھیلانا. نبی علیہ السلام فرماندے نے دیاں وراچھاں نو چیر دتا جائے گا. اللہ میری توبہ, اللہ میری توبہ. اور نبی پاک علیہ السلام فرماندے نے میں اگے گیا ویکھیا ایک تندور ہے, اتوں دا منہ بالکل تنگ ہے, تھلیوں چوڑا ہے, او دے وچ مرد بھی نے عورتاں بھی نے, او برہنہ نے بغیر لباس تو نے ننگے نے, اور آگ وچ انہاں نو جلایا جا رہا ہے. چیخاں آ رہیاں نے. میں کیا اے جبریل امین ہے کون بدبخت نے جنہاں نو اتنی سخت سزا دیتی جا رہی ہے؟ محبوب جی اے تہاڈی امت دے زناکار بدکار مرد تے عورتاں نے جنہاں نے اپنی عزتاں بیچیاں, اپنی عزتاں نیلام کیتیاں, بے حیائیاں فحاشیاں اوریانیاں پھیلائیاں. اللہ نے انہاں نو کٹھیاں نو جہنم دے اس تندور اندر سزا دے دیتی ہے. اے جہنم دی آگ اندر جل دینے پہ اللہ سانو سارے انو محفوظ فرما دے وے. تے میرے محبوب علیہ السلام نے ایک اور سزا بیکی ہے. آپ فرماندے نے اللہ دی قسم دھیان نہ گل سن لو, اے کائنات دے لوگو انہاں لوگاں دی سزا جڑے بیان کر دینے خطبہ, فرمایا قیامت دا دن ہوئے گا انہاں دے ہتھاں وچ اگ دیاں کینچیاں ہون گیاں جڑے بیان کرن پر عمل نہ کرن. اے اپنے ہتھاں نال اگ دیاں کینچیاں نال اپنی زبان نو کٹن گے. اللہ فرمان گے کہندے کچھ سو کر دے کچھ سو. علماء کرام سب تو پہلے میں اپنے آپ نو مخاطب ہاں. اللہ معاف فرمائے جے ساڈے اندر ہی عمل نہیں, جے مبلغین اندر ہی عمل نہیں, جے مدرسین اندر ہی عمل نہیں, جے خطبہ اندر ہی عمل نہیں, تے عوام اندر کتھوں آئے گا؟ میرے محبوب علیہ السلام نے ایک اور بندے نو ویکھیا ہے, او دیاں آنتڑاں باہر آئیاں نے اور او اپنی آندراں دے ارد گرد چکر لا رہا ہے. آندراں باہر پئیاں نے جہنم دے اندر, جویں گدے نو چکی دے اتے جو دتا جائے او چکی دے ارد گرد چکر لاندا ہے. تے نبی علیہ السلام فرماندے نے صحیح البخاری دی حدیث پاک ہے, جنت وچ لوگ ویکھ کے کہن گے او ساڈا مولوی صاحب ہے, خطیب صاحب ہے, آکھن گے تسی سانو گلاں دسیاں سی عمل کر کے جنت وچ آ گئے, تسی جنت وچ کیویں؟ آکھے میں تہانوں کہنا سا پر کدی آپ عمل کیتا. اور لوگوں جے عمل نہ کریے, لوکانوں تے دعوت دئیے سنت تے عمل کرو, حدیث تے عمل کرو, اور آپ حدیث تے سنت تے عمل نہ کریے, سزا بڑی سخت ہے. آئیے گل مقامہ اللہ دے قرآن دا ایک مقام سناواں. میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا قرآن, یا ایھا الذین آمنوا ان کثیرا من الاحبار والرہبان
لا یاکلون اموال الناس بالباطل، فرمایا اے ایمان والیو اکثر درویش تے پیر تے مولوی لوکاں دا مال باطل طریقے نال ناجائز طریقے نال کھاندے نے۔ اینے دا توید، اینے دا توید، اینے پیسے دیو جہو جہاں مرضی فتوہ لے لو، اینے پیسے دیو جہو جہاں مرضی فتوہ لے لو، اے لوکاں دا مال ناجائز طریقے نال ہڑپ کیتا جا رہے ہیں۔ کئی طریقے ہو سکتے نے، حضرات توجہ کرنا۔ فرمایا اے مولوی پیر دروے، اور میں گل تانوں سنا دیاں، جے چنگے ہو جان تے علماء نالوں بہتر جماعت اے انبیاء دے وارث نے، تے جے برے ہو جان تے انہاں نالوں برا بھی شرار الخلق نے۔ کیوں؟ اے دے پیچھے لگ کے ہور بھی کئیاں نے برباد ہونا ہے، اے دے پیچھے لگ کے ہور بھی کئیاں نے تباہ ہونا ہے۔ ایک عالم دی غلطی عام بندے جیسی غلطی نہیں، ایک خطیب دی غلطی عام بندے جیسی غلطی نہیں۔ ہاں ہاں فرشتے تے نہیں کہ غلطی ہو جائے تے بندہ پیچھے ہی پہ جائے، لیکن دسنا یہ چاہنا کہ انہوں بہت زیادہ احتیاط دی ضرورت ہے، انہوں بہت زیادہ سوچ کے بات کرن دی ضرورت ہے۔ تو اللہ فرماندے نے انہاں نے کھادا مال لوکاں دا ناحق، اور اگے فرمایا وَيَسُدُّونَ عَنْ سَبِيلِ اللہ والذین یکنزون الذھب، تے دوسرا کرو مالداراں دا، امیراں دا، اے بھی ٹھیک ہو جان تے لوگ انہاں نو ویکھ کے ٹھیک ہو جاندے، تے جے مالدار بگڑ جان تے لوگ انہاں نو ویکھ کے پھر بڑے باغی بن جاندے۔ فرمایا جڑے اپنا مال جمع کردے نے سونا تے چاندی زکات نہیں دیندے، جدے چو زکات دے دیتی پھر جنہ مرضی رکھو، جے زکات نہ دیتی تے پھر سزا کیے۔ ولا ينفقونها فی سبیل اللہ فبشرهم بعذاب علیم۔ اللہ فرماندے نے انہوں عذاب علیم دی خبر دے دیو۔ یوم یغما علیہا فی نار جہنم، انہاں دے مال دیاں تختیاں بنا کے جہنم دی آگ چ تپا کے انہاں دیاں جناب پیشانیاں تے لائیاں جان گیاں، پہلواں تے لائیاں جان گیاں، انہاں دیاں کمراں تے لائیاں جان گیاں۔ فتقوا بہا جباہہم وجنوبہم وظہورہم، اور کیا جائے گا ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون۔ اے تواڈا خزانہ ہے، تواڈے خزانے نو تپا کے تانوں سزا دتی جائے گی، تواڈے جسم نو داغیا جائے گا، تواڈے جسم نو جلایا جائے گا۔ ایک کیڑا بدبخت ہے جڑا زکات نہیں دیندا، اپنا مال جمع کر کے رکھدا ہے، اپنے مال نو جمع کردا ہے، اللہ دے رستے اندر خرچ نہیں کردا۔ او کڈا خوش قسمت ہے جنوں رب مال دے وے، اللہ دے رستے اندر خرچ کردا ہے، اللہ دے تے راضی ہوئے گا تے قیامت نو انہوں اپنی جنت عطا فرما چھڑے گا۔ اے خوش قسمت ہے، تے جے بدبخت بن جائے تے اے مال انہا دیتا رب نے پر او دے وچوں 2.5% دین لی تیار نہیں، زکاة دین لی تیار نہیں۔ اور میرے بھائیو دوستو، اللہ دی جہنم بڑی سخت ہے، رب دے عذاب بڑے سخت نے، اور عبدالعباد ہمیشہ انہیاں سختیاں۔ فرمایا اگر ایک بندہ پوری زندگی سر درد بھی نہ ہویا ہوئے، دکھ نہ ویکھیا ہوئے، جہنم وچ ایک ڈبکی لگائی جائے گی، انہوں پوچھیا جائے گا کدی سکون ویکھیا ہی؟ اے کہے گا میں تے کدی سکون ویکھیا ہی نہیں۔ انہوں دنیا دے سارے چین تے آرام بھول جان گے۔ اے جہنم دے عذاب بڑے سخت نے، اے باغیاں لی نے، اے مشرکاں لی نے، اے بدعتیاں لی نے، اے بدکاراں لی نے، اے بے نمازیاں لی نے۔ اور جنت اندر سوال کرنگے نا مجرمہ کولوں، جہنمیاں کولوں، تو انہوں کڑی شاہ لے کے آئی، وہ کہنگے اسی نماز نہیں سا پڑھ دے۔ پتہ چلیا قرآن پاک نے بے نماز نو بھی مجرم قرار دیتا ہے، تے جڑا جڑا مجرم دی حیثیت اندر اللہ دی بارگاہ اندر جائے گا، وہ دے واسطے جہنم دی اگ جے، جہنم دے انگارے جے۔ آئیے اپنے آپ نو بھی بچاؤ، اپنے گھر والوں بھی بچاؤ، اپنے بچیاں نو بھی بچاؤ۔ وہ کیویں بچن گے؟ کتاب و سنت دے پاسدار بن جاؤ، کتاب و سنت دے پاسبان بن جاؤ، انشاءاللہ بنو گے، عمل کرو گے انشاءاللہ، سونے نبی پاک دی سنت داڑھی رکھو گے انشاءاللہ، اور رکھو گے کہ نہیں؟ جے نہیں رکھو گے تو پھر آیت پڑھ دیں۔ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا
تولى ونصله جهنم ونصله جهنم وساءت مصيرا۔ اور دوسرا مقام بھی پڑھتے ہیں جنہاں نبی پاک دی بات نہ منی، یوم یعز الظالم علی یدی یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ کاش میں فلانے نو دوست نہ بناندا، او بریاں لوگاں، نشائیاں نو، چوراں نو، ڈاکواں نو، بدماشاں نو اور بے نمازاں نو جگری دوست نہ بنایا کرو۔ ٹھیک ہے تعلق دعوت اعتبار نہ رکھو، انہاں نو سمجھاؤ، لیکن یاریاں دوستیاں اچھے لوگاں نہ لاؤ۔ اے ویکھو کہے گا یا اللہ اگر میں فلانے نو دوست نہ بنایا ہوندا تے اج برباد نہ ہوندا، کئیاں نو دا یار برباد کرا دین گے، پیڑیاں یاریاں تباہ کرا دین گیاں۔ اس واسطے چنگے بنو، چنگیاں نہ دوستیاں لگاؤ، نیک بنو، نیکاں نہ دوستیاں لگاؤ، اپنے گھر اندر کتاب و سنت نو نافذ کر دیو۔ انشاءاللہ جدو کتاب و سنت دے پابند بنو گے، آواز ہوندی ہے پھر میری رحمت اتنی وسیع ہے، اتنی وسیع ہے، تو میرے کولوں معافیاں منگے گا، میں تیرے گناہ صرف معاف ہی نہیں کراں گا بلکہ جنیاں غلطیاں ہون گیاں ساریاں غلطیاں نو نیکیاں اندر تبدیل کر چھڑاں گا۔ یہ میری رحمت ہے۔ اللہ سانو سب نو صحیح صحیح مسلمان بنن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ ہر قسم دے گناہ کو محفوظ فرمائے، اللہ جرماں کو محفوظ فرمائے، جو غلطیاں ہو گئیاں اللہ معافی منگن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک ساڑے پائیاں دی محنت قبول فرمائے۔ اللہ رب ذوالجلال سانو سب نو مرن تو پہلے اپنا صحیح حقیقی فرما بردار اور صحیح تابعدار بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔